بلا تاخیر خطاب دینے جا رہا ہوں اپنے برادر اصغر حضرت مولانا ابا احمد جمیل چھتوی صاحب، ان سے مؤدبانہ گزارش ہے کہ اپنی گزارشات ہمارے سامنے پیش کریں۔ بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ ایک احمد نام دی گل ایک احمد نام دی گل پہ راضی ہنے سن سن کے کہندے پانی پیو پن کے نال مرشد پڑھیو چن چن کے اساں چن کے جے مرشد پڑھیا اساں چن کے جے مرشد پڑھیا جیندہ سب نالوں اچا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے ایک جگ وچ راہبر کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لڑے اس دے لگ جاوے دعا کرو اللہ پاک سانو اپنے پیغمبر دے لڑ لا دے جیڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے اور لوکی مرشد پھاڑ دینے چھوٹے لوکی مرشد پھاڑ دینے چھوٹے ساڑا چھوٹے آنال تے جوڑ نہیں لوکی مرشد پھاڑ دینے چھوٹے ساڑا چھوٹے آنال تے جوڑ نہیں ساڑا مرشد کملی والا ساڑا راہبر کملی والا جیندے جیا جگ وچ ہور نہیں۔ مسلمان بھائیوں اور دوستو السلام علیکم۔ بلا تمہید میں اپنے عنوان دا آغاز کرنا چاہنا کیونکہ وقت دی قلت ہے اس کر کے میں چاہنا جلد از جلد اپنے عنوان دی طرف آواں۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت دا اعلان کرن تو پہلے مکے دے اندر ہر دل عزیز شخصیت سمجھے جاندے سن۔ مکے دے لوگ میرے پیغمبر دے بچپن دیاں میرے پیغمبر دی جوانی دیاں میرے پیغمبر دے لڑکپن دیاں آپ دی پاکیزگی دیاں آپ دی بصیرت دیاں مثالاں دیا کر دے سن۔ آپ نے بھی میرے پیغمبر دے نال پیار کرنے والے بیگانے بھی محمد دے نال محبت کرنے والے۔
لیکن جس وقت اللہ دے پاک پیغمبر نے نبوت دا اعلان فرمایا تے اوہی مکے دے لوگ جڑے کدے میرے پیغمبر دے بچپن دیاں مثالاں دیا کر دے، کدے میرے پیغمبر دے لڑکپن دیاں مثالاں دیا کر دے، کدے میرے پیغمبر دی جوانی دی پاکیزگی دیاں مثالاں دیا کر دے، اوہی لوگ میرے پیغمبر نو نعوذ باللہ پاگل تے مجنوں تے دیوانہ قرار دین لگ پے۔ استغفر اللہ من ذالک۔ حتیٰ کہ مکے دے کافر لوگاں نو کہندے نے او لوگو پریشان ہون دی ضرورت نہیں، گھبران دی لوڑ نہیں، اے چند دنوں دا میلہ ہے، جدوں اے محمد فوت ہو جائے گا اندہ کوئی نام لینا والا باقی نہیں بچے گا، اندہ پیچھے مشن چلان والا باقی نہیں بچے گا، اندہ کوئی جانشین باقی نہیں بچے گا۔ تے اللہ خالق کائنات اپنے پیارے پیغمبر نو تسلیاں دے رہے ہیں، اللہ خالق کائنات اپنے پیغمبر نو حوصلے دے رہے ہیں قرآن پاک دے اندر۔ آئیے اللہ دا قرآن سنیے اور اپنے سینے نو ایمان دی روشنی دنال منور فرمائیے۔ اللہ خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مسلمانوں اے اللہ پاک قرآن پاک دے اندر اپنے پیغمبر نو تسلیاں دے رہے نے، اپنے پیغمبر نو حوصلے دے رہے نے۔ او مسلمان کدی تو بھی قرآن دی طرف آ، کدے تو بھی قرآن کھول کے ویکھنا عرشاں والا خدا کیویں اپنے پیغمبر نو تسلیاں دے رہا ہے۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ کلام خدا نو جنا سینے لایا، کلام خدا نو جنا سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ جے قرآن دے نل دلوں پیار پاویں، جے قرآن دے نل دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ اللہ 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 خالق کائنات اپنے پیارے پیغمبر نو، اپنے لاڈلے پیغمبر نو تسلیاں دے رہے نے۔ فرمایا اے میرا پاک پیغمبر، والضحیٰ واللیل اذا سجا، ما ودعک ربک وما قلی، وللآخرۃ خیر لک من الاولی، ولسوف یؤتیک ربک فترضی۔ فرمایا اے میرا پاک پیغمبر، اے میرا سونا تے لاڈلا پیغمبر، اے میرا ساری کائنات دا لاڑا پیغمبر، اے میرا مکھن پیغمبر، اگر ساری کائنات نو میں جسم قرار دیواں تے اس جسم دی روح میرا پاک پیغمبر، اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ۔ والضحیٰ واللیل اذا سجا،
जा। फरमाया मैनू कसम चाशत दे वक़्त दी, फरमाया मैनू कसम रात स्याह काली दी। मावद्दा का रब्बू का व मा कला, ना तुहाडे रब ने तुहानू कलियां छड़िया, ना तुहाडा रब तुहाडे नाल नाराज होया। ए मेरा पाक पैगंबर वाला सौफा युती का रब्बू का फतरजा, अन करीब तुहाडा रब तुहानू ऐसी चीज दे नाल नवाजेगा तुसी खुश हो जाओगे। आ वेख अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम, अल्लाह फरमांदे ने अलम नशरह लका सदरक व वज़अना अनका विज़रक अल्लज़ी अनका ज़हरक व रफ़अना लका ज़िक्रक व रफ़अना लका ज़िक्रक। फरमाया मेरा पाक पैगंबर, ए मेरा महबूब पैगंबर, ए मक्के दे काफर ते मक्के दे मुशरक ख्याल करदे ने, ए मक्के दे मुशरक कहंदे ने नाउज़ बिल्ला जदों मुहम्मद फौत हो जाएगा, जदों फौत हो जाएगा इंदा कोई नाम लेने वाला बाकी नहीं बचेगा। माशाअल्लाह मेरे उस्ताद मोहतरम तशरीफ ले आ चुके ने, दुआ करो अल्लाह पाक इन्हां दी उम्र दे अंदर बरकत फरमाए। अल्लाह खाल के कायनात फरमाते ने मेरा पाक पैगंबर परेशान होने की लोड़ नहीं, परेशान होने की जरूरत नहीं। ए मक्के दे काफर कहंदे ने जदों मुहम्मद फौत हो जाएगा ते उस तो बाद इनका कोई नाम लैन वाला बाकी नहीं बचेगा। मेरा पैगंबर इन्हां दे तानियां ते नहीं जाना, मेरा पैगंबर इन्हां दे मेहनियां ते गौर नहीं करना, बल्कि मैं तुहाडा रब तुहाडे नाल हां। मैं रब दा ऐलान है वरफअना लका ज़िक्रक, तुहाडा जिक्र मैं इन्ना को बुलंद कर देवांगा कि जनाब तुहाडे क़यामत तक लोग तुहाडे ते दुरूदो सलाम भेजदे रहणगे। अल्लाहु अकबर कबीरा। ओ अंदर वरफअना वादा ओ कीता रहमान ने, नाम तेरे दा कलमा ओ पढ़ना जहान ने। ओ अंदर वरफाना वादा ओ कीता रहमान ने, नाम तेरे दा कलमा ओ पढ़ना जहान ने। ते नबियां तो वखरा ईशान ओ पाया सुल्तान ने। ओ कर कर पहुंचे वेखो अज नाम सरकार दा, नाम मुहम्मद वाला कालजे नूं ठार दा। ओ चार चौफेरे पईयां, ओ चार चौफेरे पईयां सोने दियां तुमानी, चार चौफेरे पईयां सोने दियां तुमानी। खुलक मिठा सो शहद ओ कर दिता तुमानी। अल्लाह जे ले आवे मौका मैं कदम नू चुमानी। हो जाए समसाम ऊपर ओ फजल गफ्फार दा, नाम मुहम्मद वाला कालजे नूं ठार दा। अल्लाहु अकबर कबीरा। फिर ओ भी मौका आया मेरे पाक पैगंबर ते सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु रिवायत दे रावी ने फरमाते ने सब तो पहले अल्लाह दे पाक पैगंबर दे बड़े साहबजादे हजरत कासम सन, उन्हां तो छोटियां सैयदा ज़ैनब सन। अल्लाहु अकबर कबीरा। उन्हां तो छोटे मेरे पाक
پاک پیغمبر دے صاحبزادے حضرت عبداللہ سن اونا تو چھوٹیاں 3 بیٹیاں سن اللہ اکبر کبیرہ فرما دینے جدوں میرے پاک پیغمبر دے بڑے بیٹے قاسم دا انتقال ہویا نا مکے دے کافر بڑے خوش نے بلکہ مکے دا ایک کافر آس بن وائل کہندہ ہے ان محمدن ابتر لا ابن لہو یقوم مقامہو بعدہو فَإِذَا مَاتَ انقطع ذکرہو استغفر اللہ اے مکے دا کافر آس بن وائل کہندہ ہے او لوگو او مکے دیو کافرو او مکے دیو لوگو پریشان ہون دی لوڑ نہیں ان محمدن ابتر اس ساڑھے اندروں کٹ چکے ہیں ان دی اولاد کوئی نہیں ان دا بیٹا کوئی نہیں لا ابن لہو ان دا بیٹا کوئی نہیں یقوم مقامہو بعدہو جڑا ان دے تو بعد ان دا نائب بن سکے جڑا ان دے تو بعد ان دا جانشین بن سکے جڑا ان دے تو بعد ان دا خلیفہ بن سکے جڑا ان دے تو بعد ان دا مشن چلان والا بن سکے فَإِذَا مَاتَ انقطع ذکرہو جدوں فوت ہو جائے گا اندہ کوئی نام لینے والا باقی نہیں بچے گا بلکہ ایک روایت دے اندر آندہ ہے جدوں میرے پاک پیغمبر دے دوسرے صحابزادے حضرت عبداللہ دا انتقال ہویا نا تے میرے پیغمبر دا اپنا سکا چاچا ابو لہب میرے پیغمبر دا ہمسایا بھی ہے میرے آقا دے دوسرے بیٹے دا انتقال ہویا نا اے بار بازار دے اندر مشرکانو جا کے کہندہ ہے او لوگو خوش ہو جاؤ باتیرہ محمد اللیلہ تھا آج رات محمد لا ولد ہو گیا ہے اندہ کوئی بیٹا نہیں ان جڑا اندہ جانشین بن سکے او لوگو اولاد دا غم بڑا ہویا کر دے پھر اولاد بھی ایسی عمر دے اندر چلی جائے جڑا جناب کھڑان دا وقت ہوئے لڑک پن دی عمر دے اندر اولاد چلی جائے ایک تے میرے پاک پیغمبر نو اپنے بیٹیاں دے جان دا بڑا غم ہے ایک تے میرے پاک پیغمبر اپنے بیٹیاں دی وفات تے بڑے غمگین نے تے دوسرا مکے دے کافران دے تانے تے میں نے سننے پیرے نے او لوگو اولاد دے جان دا غم اینا ہویا کر دے پتھر دل تو پتھر دل آدمی بھی روک لیا کر دے سنگ دل تو سنگ دل آدمی بھی رویا رو لیا کر دے لیکن ادھر جناب ہویا کہ یہ نا سخت تو سخت دشمن بھی ہوئے نا تے جناب میرے پیغمبر دا ماشاءاللہ ماشاءاللہ حضرات آئیے اپنے موضوع کی طرف ادھروں میرے پاک پیغمبر دے بیٹے فوت ہو گئے نے سخت تو سخت دشمن بھی ہیں بدترین تو بدترین دشمن بھی ہیں وہ بھی تعزیت دا اظہار کر دے وہ بھی ہمدردی دا اظہار کر دے لیکن ادھر مکے دے کافر جناب خوشیاں مرا رہے نے وہ تو آسمان تو اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے فرمایا میرا پاک پیغمبر اے میرا لاڈلا پیغمبر اے میرا کائنات دا لاڑا پیغمبر پریشان ہون دی لوڑ نہیں غمگین ہون دی لوڑ نہیں اللہ اکبر کبیرہ اے مکے دے کافر کہندے نے انسان دی نسل اون دی سلبی اولاد نال چل دیئے انسان دا نسب اون دی سلبی اولاد نال چل دے مگر میرا پیغمبر کی ہویا میں رب نے توانو بیٹے دے کے واپس لے لینے اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے اینے روحانی فرزند پیدا کر دے مانگا قیامت تک لوگ آندے رہن گے تے تواڈے تے درود و سلام دیاں بارشاں کر دے رہن گے
تے نال اللہ پاک نے میرے پیغمبر نو حوصلہ عطا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرا پیغمبر پریشان نہیں ہونا، غمگین نہیں ہونا، الکوثر اسی توانو نہر کوثر عطا فرمائیے، الکوثر اسی توانو کثیر امت عطا کر دیتی ہے، الکوثر اسی توانو صحابہ کرام عطا کر دیتے نے، الکوثر اسی توانو جناب حوض کوثر عطا فرما دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرا پیغمبر پریشان نہیں ہونا، غمگین نہیں ہونا۔ او لوگو معلوم کیوں ہے میرے پاک پیغمبر دی سیرتوں، غم آ جان، تکلیفاں آ جان، مشکلات آ جان تے غم نہیں کرنا، بلکہ اے سوچنا ہے جس خالق نے مینوں غم دیتے نے اندیاں نعمتاں بھی تے میرے تے بے شمار نے۔ لطف سجن دم بدم قہر سجن گاہ گاہ، لطف سجن دم بدم قہر سجن گاہ گاہ، انج وی سجن واہ واہ، انج وی سجن واہ واہ۔ اللہ پاک فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرا پیغمبر اسی توانو حوض کوثر عطا فرمایا ہے۔ تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے دنیا کائنات دے لوگو، اے میری امت دے لوگو، کل قیامت دا دن ہوئے گا، میں محمد حوض کوثر تے تواڈا انتظار کردا ہوواں گا۔ تے پنجابی دا ایک بڑا کلندر شاعر کہندا ہے، نس نس آمن لوکی طرف طلاب دے، نس نس آمن لوکی او طرف طلاب دے، ادبوں جا کھڑے ہون پیش جناب دے، تے بار بار پلاوے ساکی جام شراب دے، پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی آ، اے چٹھی اسمانو احمد سرور نو آئی آ۔ میں اپنی تقریر دا اختتام کرنا چاہنا، ایک بات نوٹ کر کے لے جاؤں میری، اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے میرا پاک پیغمبر تواڈے تے اسی اینیاں نعمتاں عطا کیتیاں، اینے جناب انعامات کیتے نے، تواڈا کیا بندا ہے فصلی لربک وانحر، اپنے رب دے واسطے نماز پڑھنی ہے تے اپنے رب دے نام دی قربانی کرنی ہے۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ حضرات ذی وقار وقت اجازت نہیں دے رہا، میری تقریر دا لبے لباب اے یہ حضرات ذی وقار، جدو اللہ خالق کائنات انعامات دیاں بارشاں کرن، رحمتاں دا نزول ہوئے، خوشیاں آ جان، تے فرمایا میرے پیغمبر دو کام کرنے نے، فصلی لربک وانحر، اللہ خالق کائنات دے اگے دعائے، اللہ پاک میں طالب علم دے سمیت سانو سارے نو اس دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ المبین۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ یہ تھے حضرت مولانا احمد جمیل چھتوی صاحب۔ میں باہر موسم کی خرابی کی وجہ سے احباب سے گزارش کرتا ہوں تھوڑا آگے تشریف لے آئیں، تاکہ جو باہر احباب کھڑے ہیں وہ بھی اندر تشریف لے آئیں۔